نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد۔ آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نیک بندے دی روح جسم چو انج نکلدی ہے، اس طرح نکلدی ہے جس طرح مشک دے اندر گھڑے دے اندر پانی ہوئے اور منہ کھلا ہوئے تے بندہ الٹا دے تے او دے چو آسانی نال پانی نکل جاتا۔ نیک بندے دی، نمازی بندہ، پرہیزگار بندہ، اللہ دی عبادت کرنے والا بندہ، اس دی روح اس طرح جسم چ نکل جاندی ہے، اور جدوں روح نکلدی ہے تے فرشتے اعلان کردے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اور اے نیک لوگ، اے نیک بندہ، نمازی بندہ، مباہد بندہ، اس دی جدو روح نکل دی ہے اور پھر جدو آسمان دی طرف روح لے کے جاندے نے تے جنتی لباس، خوشبودار لباس اس دے اندر لپیٹ کے آسمان دی طرف لے کے جاندے نے تے آسمان تو جو فرشتے آ رہے ہوندے نے اپنیاں ڈیوٹیاں واسطے، جا رہے ہوندے نے اپنیاں ڈیوٹیاں گزار کے، تو او فرشتے بڑے اچھے لقب دے نال اس نو پکار دے نے کہ اس کس دی روح آئی ہے، کس خوش بخت نیک بخت بندے دی روح ہے کہ جس نے زمین و آسمان دا درمیان والا خلا سارا خوشبو دے نال بھر دیتا ہے۔ اور پھر ادھروں کفن جنازے دا دفن دا انتظام ہوندے نے، اور جناب جدو جنازہ لے کے جا رہے ہوندے نے تے ایک کی کہندا ہے کہ مینوں جلدی لے جاؤ، مینوں جلدی لے جاؤ۔ اس دی روح کہندی جلدی مینوں لے جاؤ، میں رب دی ملاقات کرنی ہے۔ ایک کون ہے جلدی ملاقات کرنے والا؟ جڑا دنیا دے اندر اللہ دی ملاقات واسطے تیاری کردا رہا، قرآن پڑھدا رہا، ذکر اذکار کردا رہا، جدوں دیکھو جناب او دا ٹائم مسجد دے اندر گزر رہا ہے، کدے نوافل پڑھ رہا ہے مسجد دے اندر، کدے جناب قرآن دیاں تلاوتاں کر رہا ہے، کدے مسجد دی صفائی کر رہا ہے۔ فرمایا کہ اے بندہ اللہ دے نال ملاقات کرن دا ارادہ رکھدا ہے، اور اے بندہ ملاقات کرن دا جناب ایک خواہش مند ہے کہ میری رب دے نال ملاقات ہوئے، اور ملاقات والے کم کردا ہے۔ جدو فوت ہوندا ہے تو اس دی روح چو آواز نکل دی ہے کہ جلدی لے جاؤ، میں رب دی ملاقات واسطے جاواں، میں ساری زندگی عبادت عمل بھی اس واسطے کیتے نے میں رب دی ملاقات کراں، تو اس واسطے میرے بھائیوں، میرے ماؤں بہنوں، اس دی ملاقات کرنی ہے، رب دا دیدار کرنا ہے، تو اس تو پہلے دنیا دے اندر او دیدار والے اسی عمل کریے، نمازی بن جائیے، اور ذکر و اذکار کرنے والے بن جائیے، جناب غیبت چغلی نو چھوڑ دئیے، اے وقت قرآن پڑھن تے لگائیے، رب دا ذکر کرن تے لگائیے، تو انشاءاللہ جدو اسی اللہ والے بن جاواں گے، اپنی زندگی اللہ دے حوالے کر دیاں گے، تو پھر انشاءاللہ اللہ پاک اپنی ملاقات ضرور کرائے گا، اللہ دی ملاقات ضرور ہوئے گی۔ اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔